میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں عرض کی تھی مولا یا اللہ میں کنڈی کھڑکاوا، یا اللہ کنڈی کھڑکاوا، فرمایا جبریل نا کنڈی نہیں کھڑکاونی، یا اللہ پرانو پھڑ پھڑاوا، فرمایا نا اے جبریل کنڈی بھی نہیں کھڑکڑاونی اور پران دے نال پھڑ پھڑاونا بھی نہیں، یا اللہ محبوب نو آواز دیواں، فرمایا جبریل نا یا اللہ کرنا گئے، فرمایا جبریل بے ادبی نہ کری، کوئی مثل نہیں ڈولن دی، چپ کر میرے علی ایتھے جا نہیں بول دی، فرمایا جبریل نا یا اللہ کہنا گئے، فرمایا جبریل چھت تے آ جا، حضرت پیارے جبریل چھت تے آ گئے، یا اللہ کھی کراؤ، فرمایا اپنی انگل دے نال سوراخ کر کے اندر چلا جا، واہ واہ واہ، انگل نال سوراخ کر کے اندر گل تے اگلی سنن والی ہے، واہ ارشاد ارشاد، واہ جی واہ، انگل نال سوراخ کیتا۔ میں روایت اندر پڑھیا ہے کہ حضرت پیارے جبریل دے 600 پر نے، کنے پر؟ 600۔ دوسری روایت پڑھی ہے کہ 900، کنے پر؟ 900۔ 600 یا 900۔ ایک پر کھولن تے مشرق تو لے کے مغرب تک او دی چوڑائی ہے، واہ او دی چوڑائی، ایک پر کھولن تے مشرق تو لے کے، گل سمجھو توجہ کرنا، مشرق تو لے کے مغرب تک ہو دی۔ میں سوچ کے حیران رہ گیا، ایڈے وڈے حضرت پیارے، جسمانی طور تے ایڈے وڈے حضرت پیارے جبریل 600 پر دے مالک، اے انگلی دی سوراخ وچوں دی کیویں گزر گئے؟ اس سوراخ وچوں دی کیویں گزر گئے؟ میں عرض کیتی عالم تخیلات پیارے جبریل ایک کیویں گزر گئے؟ پیارے جبریل نے کی جواب تک کھل کا کھجرا، سبحان اللہ سبحان اللہ۔ میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں، اے 600 یا 900 پر دے مالک حضرت پیارے جبریل عرض کیتی سونیا اے سونے جبریل دسو اے کیویں چھوٹے جے سوراخ وچوں دی گزر گئے؟ حضرت پیارے جبریل دی انگوش دا سائز میرے کولوں کوئی نہیں، اے پتہ نہیں کڈا کہ سائز ہوئے گا، حضرت محترم چھوٹی جے سوراخ وچوں دی کیویں گزر گئے؟ حضرت پیارے جبریل نے جواب دیتا ہے، اوے بے شک لوگوں، اوے سوال کرنے والیو، او بے شک میں سدرہ دا راہی ہاں، او میں فرشتیاں دا سردار ہاں، میں بیت المعمور دا خطیب ہاں، بے شک میری بڑی شان ہے، لیکن چھوٹے جے سوراخ وچوں اپنا آپ مٹا کے گزر گیا اے اپنا آپ گزار کے دسیا ہے، او بے شک میں سدرہ دا راہی ہاں، او فرشتیاں دا سردار ہاں، او بیت المعمور دا خطیب ہاں، او نبیاں دے وحی لے کے آن والا ہاں، لیکن چھوٹے جے سوراخ وچوں دی گزر گئے، میں لوگاں نو دس چھڑی آیا، او قیامت تک آن والے مسلماناں نو سبق دے چھڑی آیا، اوے بے شک میری بڑی شان ہے، لیکن محمد دی بارگاہ ایڈی ادب والی بارگاہ صلی اللہ علیہ وآلہ وسلم، او نبی دی بارگاہ ایڈی ادب والی بارگاہ، او جتھے جبریل بھی آوے تے اپنا آپ مٹا کے آندا۔ سبحان اللہ، واہ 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 واہ، سبحان اللہ سبحان اللہ، کیا نکتہ ہے، واہ جی واہ، کیا بات ہے، واہ جی واہ، سلامت رہو جی، جتھے جبریل آوے تے اپنا آپ مٹا کیا۔ حضرت پیارے جبریل اندر آگئے، اندر اگے سناوا، فرماؤ سبحان اللہ، اندر آگئے۔ ہن پھر سوچی پہ گئے، یا اللہ آواز دیاں، کوئی ہاتھ پیر نو پھڑ کے ہلاواں، سونے نو جاگ، فرمایا جبریل توجہ کرنا، ہن ویکھو جبریل نے حضور نو جگایا کیویں ہے؟ حضور نو سبحان اللہ،
جتوں تک میں پڑھیا ہے کہ حضور نو کھجور دی چٹائی تے سونا سب نالوں زیادہ پسند ہے. کھجور دی بسر محمدی تے سونا سب نالوں زیادہ پسند سی. اللہ نے فرمایا جبریل عرض کیتی جی رب جلیل, فرمایا میں دسنا سونے نو جگاونا کیویں ہے. سونے نو آکھو ذرا سبحان اللہ. میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں, اللہ نے فرمایا جبریل اے جبریل میں دسنا سونے نو جگاونا کیویں آ. او نا کملی والے نو آواز دیویں, او نا کملی والے نو آواز دیویں, نا کملی والے دا کوئی عذاب پکڑ کے ہلاویں, بلکہ میں دسنا جگاونا کیویں آ. یا اللہ کیویں جگاونا ہے؟ فرمایا ذرا قدمہ والے پاسے آ جا. اے جبریل ذرا قدمہ والے پاسی آ جا. حضرت پیارے جبریل کملی والے دے پیرہ والے پاسی آ گئے. عرض کیتی یا اللہ حکم ہوئے. فرمایا جبریل تو ہمیشہ میری بارگاہ جگہ سوال کرنا سے, اے یا اللہ میرا سارا جسم نور دا بنایا ہے, اے میرے ہونڈ کافور دی مٹی دے کیوں بنائے نے؟ اے کافور دی مٹی او جنت دی مٹی ہے, ٹھنڈی تے خوشبودار مٹی ہے. حضرات محترم اللہ دی بارگاہ عرض کر دینے یا اللہ میرا سارا جسم نور دا بنایا ہی, اے ہونڈ کافور دی مٹی دے کیوں بنائے نے؟ اللہ نے فرمایا جبریل آج سوال دا جواب تینوں مل جائے گا. فرمایا اے سوال سے او سارا جسم نور دا بنایا سی, اے ہونڈ کافور دی مٹی دے سوال سے بنائے سن. ایک رات معراج والی رات آئے گی, اور معراج والی رات آئے گی. اے میرا محبوب ودوہا دے چہرے والا, بلے دیا زلفاں والا, اے ماں زاغل بسر دے نینا والا, ونہار دے کجل والا, حامیم دیا کلہ والا, یاسین دیا سیریاں والا, ید اللہ دیا ہتھا والا, علم نشرح اللہ دے سینے والا, اے وحیو یوحا دی زبان والا. اے میرا محبوب آرام پیا کردہ ہوئے گا اپنے ہونڈانوں, او میرے نبی دے پیرا دیا تلیاں دے لا دے, او جدوں تلیاں دے لاوے گا میرے محبوب نو ٹھنڈک پہنچے گی, جاگ آ جائے. سبحان اللہ.